جدو جنت وچ گھر ہو سی، جدو جنت وچ گھر ہو سی، کتا سونا منظر ہو سی، جدو سامنے سرور ہو سی، دیدار کر سام لکھ بار کر سام، دیدار کر سام لکھ بار کر سام، دکھ درد کدینا ہو سی، صدف ہو سی چین کرارے، اتے سب تو بڑی نعمت میرے اللہ دا دیدارے، میرے مولا دا دیدارے، سونے چاندی دے ہونے محلے، نڑے ریشم تے مخملے، دیدار کر سام لکھ بار کر سام، تیری خدمت لئی جنت وچ ہورا غلمان بھی گھسے، جو منگدا جاسے سب تیریاں پوریاں ہوسن، سب تیریاں پوریاں ہوسن، تختاں دے ٹیکاں لاکے تہورا دے جام بنا کے، کدی وچ گلاساں پاکے، دیدار کر سام لکھ بار کر سام، دیدار کر سام لکھ بار کر سام، پھر لال موتی آقوتاں دے زیور رب پواوے، ہے دعا گناہگار ظہیر دی، ساری امت جنت جاوے، ساری امت جنت جاوے، اتھے وانگ نواباں ٹرنا، ایتھے ذرا آرام نہ کرنا، ایتھے تکبر نہیں وکھانا، ایتھے تکبر کرنانے ہم اللہ زندہ بھی زمین ادھر چھا دینا، ایتھے آجی نال چلنا ہے، اتھے اللہ نواباں دی طور چلا، اتھے وانگ نواباں ترنا، اتھے جینا کدی نہ مرنا، دیدار کر سام لکھ بار کر سام، جنتیاں بے شمار بے مثال اور لا زوال نعمتاں دیتیاں جان گیاں جنتیاں نو، تے جنت جنت دے اندر رونکاں مان دے ہونگے، بہاراں مان دے ہونگے، خوشحال زندگی جنت دے اندر گزارنگے، اللہ اکبر، مگر یاد رکھو جنت کنہ لوگاں نو ملے گی، ایمان والیاں نو، اعمال صالح کرنے والیاں نو، اس تو بھی ضروری تے اہم بات ذہن رکھ لو، جنت انہاں نو ملنی ہے جنہاں نے ایمان تے استقامت اختیار کی تھی، تے نیک اعمال تے بھی استقامت اختیار کی تھی، اے نہیں ہے بھی ایمان والا بھی اپنے آپ نو کوے تے شراباں بھی پیوے تے جوبا بھی کھیڑے تے نشہ بھی کرے تے لوکاں دے حق بھی مارے، ایمان لے آئے تے پھر ڈٹ جائے، اے نہیں ہے حدیثاں سامنے ہون قرآن سامنے ہوئے تے پھر کبھی چونکہ چنانچہ اگر مگر حضرت تو یوں کہتے ہیں، پھر ڈٹ جائے عقید ایمان تے، پھر چاہے انہوں کٹ دیتا جائے، جلا دیتا جائے، راہ بنا دیتا جائے، پھر عقیدے تے کمپرومائز نہ کرے اور عمل تے بھی استقامت اختیار کرے۔